ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے اور جڑے نت گھل دے درود آپ تے او جنت چ مصطفیٰ دے نال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے اور سانو بخشان لئی اللہ دے سامنے سیداں دے نکے نکے بال ہون گے سیداں دے چھوٹے چھوٹے بال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے اور حشر دہاڑے آپ پئی ہوے گی اور یارا مصطفیٰ نو ساڈے خیال ہون گے مصطفیٰ نو ساڈے خیال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے اللہ تعالیٰ دی حمد آقا نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس کے محبت عقیدت درود اور سلام کا نظرانہ پیش کرنے کے بعد میرے عزت لائق آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید عبدالوحید شاہ صاحب عزت لائق شناخان مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم محترم صاحب اللہ باجوہ صاحب شناخان مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تشریف فرماؤ قاری القراء زینت القراء فخر القراء استاد القراء عزیز محترم قاری عبدالغفار سیدی صاحب عزت لائق محافظ عقیدہ ختم نبوت مجاہد ناموس رسالت آپ کے علاقے کی شان عالم نبی فاضل حضرت علامہ مولانا مفتی محمد اویس رضا سیدی صاحب زیدہ مجدہ رابطہ سیکرٹری تحریک لبیک پاکستان ضلع خانیوال عزت لائق تحریک لبیک پاکستان دے جیال مجاہد قاری عامر شہزاد صاحب عزیز بھائیو عزیز بزرگوں میں نامہ تو واقف نہیں لیکن مدینے والا مصطفیٰ بھی جاندا ہے انشاءاللہ خود بھی جاندا ہے دعائے اللہ پاک آپ دی اور میری حاضری نو اپنی مقدس اور بابرکت بارگاہ اندر قبول فرمائے آج دی خوبصورت محفل حضور دے سونے غلام تحریک لبیک پاکستان دے عظیم کارکن محترم بھائی فروخ الحسن صاحب بھائی شہر صاحب اور بھائی عثمان صاحب اور انہاں دے معاونین انہاں دے اہل خانہ نے اپنی محبت عقیدت دے نال اپنی وسعت اور طاقت دے مطابق اس محفل نو سجایا اللہ پاک اپنی وسعت اور طاقت دے مطابق انہاں نو اس دا عمل بدل عطا فرمائے آپ کافی دیر تو حضور دے ثناخانہ نو سماعت فرما رہے ہو قرہ حضرات چند منٹ دی حاضری اللہ مینو حق کہن دی توفیق دے آپ نو مینو اسا سارے نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے حضور علیہ السلام دی سونی آل اور سونے سید تشریف فرما لے اللہ پاک انہاں دے صدقے تہاڈی میری اسا سارے دی بخشش فرمائے آپ سارے ایک باری سبحان اللہ سناؤ قرآن پڑھیے سبحان اللہ ایویں نہیں حضور دے غلام بن کے جناب تاجدار ختم نبوت
بے نیاز رب نے قرآن مجید اندر ارشاد فرمایا وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ جڑے چند بولے میں سلامی پیش کردہ جڑے نہیں بولے عزیز ویرو عزیز بزرگو اساں انہاں دے منن والے ہیں جنہاں نے سر کٹا کے نیزیاں تے قرآن سنائے فرمایا اے قرآن اے نورانی شیشہ اے کسے کج پڑھیا کسے کج پڑھیا کسے رات پڑھیا کسے دن پڑھیا تے کسے نے پڑھیا اور کسے گل پڑھیا تے پڑھے نہ پڑھ سکیا نہ سے اج میں نیزے تے سخی حسین پڑھیا یار وسا جنہ دے منن والے جنہ دے صدقے تیرے اور میرے گھر دے چولہے پہ بلدے نے اے ساڈے بچیاں دی جوانیاں سلامت اے ٹکڑے کھا رہا ہے وہ سر کٹا کے نیزیاں تے سناون تو دے نانے دی محفل دے اندر آ کے قرآن سن کے ہی نہ بولے یار سبحان اللہ کئی پہلی سمجھ جاندے نے بھی شاید سبحان اللہ ماشاءاللہ نعرے دے نال کو مولوی صاحب نے پیدا کو مولوی دے پیو دادے دا ذکر نہیں اے سبحان اللہ ماشاءاللہ اس مالک دا ذکر ہے جن نے زبان دیتی تے ایسی زبان دا سی کرنا کہ جڑی لوکاں دے واسطے نہ بولے تے مالکاں دے ذکر دی واری آ جائے تے زباناں تے تالے لگ جان گا آج پورا پاکستان واشی قرآن دا رونا رو رہا آج کسان تو پوچھو رو رہا تاجر تو پوچھو رو رہا افسر تو پوچھو رو رہا ملزم تو پوچھو رو رہا ہر شعبے دا بندہ رو رہا فرید فرماندے نوٹ فریدہ ستیا تے گھر گھر لگی آگ تو سمجھے میں دکھی ہے تے دکھی سارا جاگ ہر بندہ رو رہا ساڑھے رون دی وجہ پتہ کی ہے آج چودری آمن تے سی نعرے لانے انہاں نو راضی کرن دے واسطے آج نمبردار آمن تے سی انہاں دے نعرے لانے انہاں نو راضی کرن دے واسطے آج کونسلر آوے ایم پی ایم این اے آوے اسی او دے نعرے لانے ہیں کہ جناب ساڑھے تے راضی ہو جائے لیکن جدو مالکہ دے ذکر دیواری آوے تے مولوی نو نعت خانو سبحان اللہ بھی کہہ کے لینے ہاتھ کھڑا کر کے سارے ہاتھ کھڑا کر کے لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک یا رسول اللہ لبیک اور یاد رکھو مالک محتاج نہیں نے کوئی مات سمجھے میں بولنا گا تو مالک کا ذکر بلند ہوئے گا نا رب تعالیٰ دا قرآن اللہ پاک فرماتا ہے وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ سوڑے ایسی تیرے ذکر میں بلند کر چھوڑے کوئی مات سمجھے میں سوڑ لاواں گا حضور دا ذکر بلند ہوئے گا میں شام آنے لاواں گا حضور دا ذکر بلند ہوئے گا میں بندے کٹھے کراں گا سرکار دا ذکر بلند ہوئے گا نا اللہ تبارک و تعالیٰ نے سرکار دا ذکر پہلے بلند کر چھوڑیا لیکن یاد رکھنا جڑے مالکاں دا ذکر بلند کر دینے اللہ انہاں دی عزت بلند فرما کے کسے نو فرید الدین بنا دیتا ہے کسے نو داتا علی حجویری بنا دیتا ہے کسے نو مختار قادری بنا دیتا ہے کسے نو خادم حسین رضی بنا دیتا ہے میاں صاحب فرماتے نے زیرا زبرا سب شان تیرے وچ آیا اے عمل کا خبر نہ کھائے تے خاصا رمضان اے پایا
बोलना जो हजूर का जिक्र बुलंद होगा ना ना बारका का जिक्र पहले बुलंद अल्लाह ने फरमाया वलल आखिरत खैरुल लका मिनल जिक्र बंद करना तो बड़े कुरान बड़े बड़े लोगों ने जनाबे वाला कोशिश की थी सरकार का जिक्र बुलंद हो जाए लेकिन जिवें जिवें जमाना गुजरता जा रहा बंद होना तो दरकुनार सरकार का जिक्र बढ़ता चला जा रहा जनाबे वाला मालिक मोहताज नहीं असा जनाबे वाला मोहताज साड़ी औकात असा नौकर असा जनाबे वाला कपी साड़ी की औकात असी मालिका दे कर बुलंद करिए जनाबे वाला साड़ी की औकात असी जनाबे वाला मालिका दे नारे बुलंद करिए मालिका दे नारे बुलंद मालिका दिया शाना बुलंद मालिका दे घराने दिया शाना बुलंद असी नौकर ते नौकरां दा काम होंदा नौकरी करना मियां साहब फरमाते ने माली दा कम पड़ी लाना ते भर भर बसदा पावे मालिक दा कम फल लाना लावे साड़ी की साड़ी की औकात असी मालिकां दा जिक्र बुलंद करिए लेकिन याद रखना जिन्हां ने मालिकां दा जिक्र बुलंद कीते ना सदियां गुजरन के बाद आज भी फरीद फरीद हो रहे सुभान अल्लाह पत्थर दिल पे तो क्या करेगी बात मेरी असर मेरे दिल की सदा दर्दमंदों के लिए हुजूर ज़ुहदुल अंबिया हज़रत बाबा फरीदुद्दीन मसूद गंज रहमतुल्लाहि तआला अलैह आप दा उर्स मुबारक लगा होया तो पीर मेरे अली शाह साहब तशरीफ लेके आए लोग नारे ला रहे हक फरीद या फरीद पीर मेरे अली शाह साहब भी झूमन लग पे हक फरीद या फरीद एतराज करने वाले अज दे दौर दे अंदर तो नहीं एतराज करने वाले हर दौर दे अंदर आए उन्होंने आख्या ओए मेरे अली और नारे तो रब दे लाने चाहिए ने ते फरीद दे ला रहा पीर मेरे अली शाह साहब रहमतुल्लाहि तआला अलैह मुस्कुराए फरमाया चले इस वेले ते रब भी फरीद फरीद कर सुभान अल्लाह तवज्जो नहीं की जनाब बोल नहीं सकते सेरी लाई रखो यार पीर मेरे अली शाह साहब रहमतुल्लाहि तआला अलैह आपने फरमाया चलिया इस वेले ते रब भी फरीद फरीद कर रहा ओनू पहले जनाबे वाला कौम दी जुबान दे विचों फरीद दा जिक्र हजम नहीं हो रहा सी ते ए जदों रब दा नाम आया उन्हें आखो मेरे अली आलिम है कोई दलील ही है किवें गल कीती जाना है फरमाया चलिया तू मैनू खुद आलिम आख्या ते आलिम बगैर दलील तो गल नहीं करदा सुभान अल्लाह पीर मेरे अली शाह साहब रहमतुल्लाहि तआला अलैह आपने कुरान खोलिया कुरान दा दूसरा सिपारा फज़कुरूनी अज़कुरकुम फरमाया तर्जुमा कर अच्छा जी रब आखदा तुसी मेरा जिक्र करो मैं तुहाडा करांगा फरमाया ईमानदारी दे नाल दस फिरका वरीयत तो हट के मसल के इख्तिलाफ तो हट के हसद बुग़ज़ की ना तो हट के ईमानदारी दे नाल दस फरीद ने सारी जिंदगी रब दा जिक्र कीता कि नहीं कीता सुभान अल्लाह ते सिर झुका के आखदा जनाब ते गल ठीक है बिल्कुल कीता फरमाया चलिया जे ये गल ठीक है ना फरीद ने सारी जिंदगी रब दा जिक्र कीता ते याद रख ए दुनिया झूठी हो सकती है दुनिया वाले झूठे हो सकते ने अल्लाह दा कुरान भी सच्चा मुस्तफा दा फरमान भी सच्चा जिन्हां ने मालिका दा जिक्र बुलंद कीता अल्लाह दी कसम है सदियों तो बाद आज भी उन्हां दे नारे लग रहे सुभान अल्लाह ए तराना ते बंद करो सर ए तो पुरानियां गल्लां ना हां ए हुण जनाबे वाला हाल ही दे अंदर देख लो पूरी दुनिया ते रिजवी हो रही कि नहीं हो रही सुभान अल्लाह ए 70 वाले चक वालियां नु क्या बाबा जी फंडिंग भेजदे सन ए नौजवानां नु को तनख्वाहां देंदे सन नहीं उन्होंने अपने मालिकां दे नाल वफा कीती आज पूरी दुनिया ते उन्होंने नारे लग रहे जनाबे वाला बड़े बड़े पीर आए बड़े बड़े मौलवी आए बड़े बड़े वजीर आए MP MNA आए जनाबे वाला सदर किस्म के लोग आए बड़े बड़े वजीर आजम आए आज जनाबे वाला उन्होंने कब्रां दा भी पता कोई नहीं आज उन्होंने कब्रां दे कोई फातिहा पढ़ने वाला भी कोई लेकिन बाबा रिजवी के मीनार दे ऊपर चला जाए आज भी जनाबे वाला कतारा लगिया हुई आज भी लोग ठंडा दिया झोलियां भर के लेके आ रहे हैं भर जादियां सी अज तारे बाजार ते लैना लगियां हुई ने वजह की है अज भी बाजार ते चला पाएगा जिले बच हयाती के अंदर भी समझाता रह गया अज भी साडा जनाब मक्की मदीने
فرمایا اس وجہ تو اسا مالکاں دے نال وفا کیتی، مالکاں نے ساڈے نال نواز ہاں، ورنہ ویر چیر تے بمن نالا ہاں، سارے پیراں دی عظمت نو سلام ہے، سارے علماء دی عظمت نو سلام ہے جنہاں نے مالکاں دے نال وفا کیتی۔ بڑے بڑے آئے پیر تے ہور بھی انہاں دا بھی وصال ہویا، مولوی تے ہور بھی بڑے سن انہاں دا بھی وصال ہویا، سیاسی لیڈر تے ہور بھی بڑے سن انہاں دا بھی وصال ہویا، لیکن تاریخی جنازہ بابے رضوی دا ہویا۔ 2 کروڑ لوگ بابے دے جنازے دے اندر آئے، اساں تاریخ دے اندر نہیں پڑھیا جناب، میں تے نہیں پڑھیا، اگر کسی نے کو پڑھیا تاریخ دے اندر اتنا بڑا جنازہ تو میں نے دسے 2 کروڑ لوگ آئے۔ آج بڑے بڑے سیاستدان حیران، آج امریکہ یورپ برطانیہ حیران کہ جناب سپر پاور اسی وادی بابا رضوی لے گیا۔ میں آکھیا جناب بڑے جنازے امریکہ یا برطانیہ دے غلامی دے نال نہیں ہوندے، محمد عربی دی غلامی دے نال ہوندے۔ ایسے پارو تو بابا جان فرماندے ہوندے سن نا، تو آیا نہ کیوں در تے بد نصیبا، لکھا رنگا وچ رنگیندے محمد مالکا جناب تسی وفا کر کے تے ویکھو۔ اور اج جناب ساڈے کئی لوگ اج نا اساں اپنے اسلام نو سمجھا ہی کوئی اج مولوی ہن سیاست کرن لگ پیا ہے۔ میں کہ تخت سکندری پہ وہ تھوکتے نہیں، بستر لگا ہوا ہے جن کا سرکار کی گلی میں۔ ہاں مولوی کرسی کی جنگ لڑ رہا ہے۔ میں کہ پھر حضرت امام حسین دے بارے کی خیال ہے؟ کہتے ساڑھے درد نو تا ویکھو جناب، ساڑھے درد نو سمجھو تے صحیح، اے سانو دنیا اے بھی ہن کلمہ تے اسی بھی پڑھ دے ہوں تے اے ساڑھا ایم پی ہے، اے کیا کافر ہے؟ اے جڑے مولوی آ گئے تے اے اسلام دا نعرہ لاندے ودن۔ میں آکھیا جناب کافر تے اسی نہیں آکھدے، اگر وہ مسلمان سی تے سانو 48 شہادتاں کیوں دینیاں پئیاں؟ اگر وہ مسلمان سی تے اسمبلی دے اندر بیٹھ کے اساں لوگوں نے پہنچایا انہاں نوں اسمبلیاں دے اندر، سانو 48 شہادتاں کیوں دینیاں پئیاں؟ اور ساڈی ڈیمانڈ کی سی کہ فرانس والے نے حضور دے گستاخانہ خاکے شائع کیتے کہ جیڑا بندہ ساڈے نبی دی گستاخی کرے اعلان کرو اس ملک دے نال ساڈا کوئی تعلق نہیں ہونا چاہیے۔ اتنی کہ ساڈی ڈیمانڈ سی جناب۔ اے اپنے آپ نو مسلمان کہلان والے، اے اپنے آپ نو عاشق رسول کہلان والے، ایک قرارداد انہاں نے پاس نہ کیتی 48 حضور دے غلام شہید کر کئی حضور دے غلاماں دے پیڑ پھاڑ دیتے، لتاں ٹوٹ گئیاں، لیکن سلام ان عاشقاں نو انہاں نے جناب والا ہر ظلم سہ کے انہاں نے آکھا ستمگار ادھر ہنر آزمائے تو تیر آزمائے، ہم جدھر آزمائے۔ انہوں نے ثابت کیتا کہ جناب 1450 سال بعد بھی مولا حسین دے منن والے آج بھی موجود ہیں۔ سبحان اللہ، آج بھی موجود ہیں مولا حسین دے منن والے۔ اور اٹھو آج 4 دن دی زندگی صدیاں قبر دے اندر گزارنیاں نے، اتھے کسے چودھری کسے نمبردار کسے سیاسی نے کام نہیں آنا، اتھے اگر کام آنا ہے تو زہرا دے بابا حسین دے نانا نے کام آنا۔ قبر دے اندر سوال نہیں آنا تو جناب والا چودھری دے نال وفا کیتی یا نہیں کیتی، قبر دے اندر سوال نہیں آنا تو نمبردار دے نال وفا کیتی یا نہیں کیتی، قبر دے اندر سوال نہیں آنا تو کونسلر دے نال چیئرمین دے نال ایم پی ایم ایل اے دے نال وفا کیتی یا نہیں کیتی۔ عزیز بزرگ عزیز ویرو قبر دے اندر سوال آنا ہے ما کنت تقول فی حاضر رجے ودس رسول اللہ دے بارے کی آکھیا کردا سی، اے دنیا داراں دے نعرے لاونے والے اے زباناں تے تالے لگ جانے نے، لیکن انہاں سرکار دے غلاماں دے کولوں پوچھا گیا او تسی سرکار دے نال کی وفا کیتی؟ جناب والا ہاتھ بن کے کرن گے سوڑیا جدوں کہ حضور علیہ الصلوۃ والسلام دی ختم نبوت تے حملہ ہو گیا، جدوں نبوت رسالت تے حملہ ہو گیا، سوڑیا ساڈے کول جبیرہ تے نہیں سی، سوڑیا ساڈے کول حکومت تے نہیں سی، سوڑیا ساڈے کول اقتدار تے نہیں سی، ساڈے کول ساڈیاں جوانیاں سی، ساڈیاں جاناں سی، اسی میدان دے اندر لے کے آ گئے، جدوں اس میدان دے اندر آئے ساڈے اوپر شہل بھی برسائے گئے، ساڈے اوپر گولیاں بھی چھاڑ بھی کیتی گئی، ساڈی چادر اور 4 دیواری دے تقدس بھی کمال کیتا گیا، ساڈے بچیاں نوں تھریڈ کیتا گیا۔ سونیا اسی گھبرائے نہیں، اسی ہٹے نہیں، اسی وکے نہیں، اسی گولیاں کھا کے، اسی شہل کھا کے، اسی عشق دیاں منگا ہاتھ کڑیاں دی صورتاں دے اندر پوا کے، اسی پھر بھی نعرہ لاسی لبیک لبیک یا رسول اللہ
اصا اتنے بھی عرض کریں گے سونے اور تو کچھ نہیں سارے کو ساڑیاں جانا جانا ضرور پیش کی. ہاں اج لوگ آخر مولوی صاحب تمہیں ہاتھ کڑیاں تو ڈر نہیں لگتا. میں کہ کوئی ساڈے ہاتھ امام زین العابدین تو سونے نے اوے حسین دے شہزادے زین العابدین نو لگ سکتی تے ساڈی کی اوقات ہے. اج آکھی آؤ حضور دے دین دا کام کریے. نہیں جی میرے بچے نے چھوٹے چھوٹے بچے نے. میں کہ تیرے بچے علی اصغر تو سونے نے. اگر امام حسین رضی اللہ تعالیٰ عنہ علی اصغر نو چاک کے اگر آج جڑا دین دا کام نہیں نہ کرتے بچیاں دا عذر پیش کرتے نے. امام حسین اگر علی اصغر نو چوک کے آگے تے دسو امام حسین دے سامنے کی جواب دیو گے؟ اج لوگ او نہیں جی اے لبیک دا کام کریے تے پولیساں گھر دے اندر داخل ہو جاندیاں نے چادر اور چار دیواری دا تقدس پامال کر دیاں نے. میں کہ تیریاں دیاں بہناں کو سیدہ سکینہ تو سونیاں نے, سیدہ زینب تو سونیاں نے, سیدہ رباب سونیاں نے. کاش تو دین پڑھیا ہوندا تے جناب والا ہے تو دنیا داراں دے پیچھے نہ لگدا. اے 4 دن دی جناب صدیاں قبر دے اندر گزار اور اللہ سانو فخر ہے سانو رب تعالی نے قیادت او دتی نہ وکن والی نہ چھاڑی. ورنہ اتنے نعرے لائے جی شیر شیر. میں کیا شیر نو جناب والا 3 سال ہو گئے دوائی لوڑ گیا واپس ہی نہیں آیا. اور دوسرے نعرے لگے جناب تبدیلی. امید ہے کہ قوم دے جناب والا کیڑا نکل گیا ہوگا تبدیلی والا. لگدا سی جی کھڑا ہے میں کہ ویکھ چودھریاں دے پیراں دے اندر پیا جائے. اج منتا کردا پھردا لیکن سانو ساڈی قیادت تے فخر ہے. 7 مہینے جیل دے اندر رکھیا وکے نہیں. انہوں نے آکھیا کرسیاں لے لو پیسے دی بوریاں بھر کے دے دتیاں. میں آکھیا جلے ہوئے اے اس بابے دا پتر ہے او جڑے بابے دی جُتی نہیں خرید سکتے او قوم نو خریدو. لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 رسول اللہ لبیک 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 یا رسول اللہ. اور ساڈی قیادت ہوئے کہ جن کی کانپیں ٹانگ نہیں جاتی. کیا بات توجہ نہیں کیتی جناب. جنہ دی اوکھے ویلے ٹنگا نہیں کم دیاں بلکہ میدان دے اندر آختے میں ستمکاری دے رہا ہنر آزمائے تو تیر آزما ہم جیتے آزمائے. الحمدللہ ساڑی قیادت. اج سانو اکثر سوال ہوندا مولویاں نال چل تے پئیے وا ساڈے جناب والا اے پرچے دے معاملے کون حل کرسی ساڈے تھانے دے معاملے کون حل کرسی. میں آکھیا میرے اوتے 12 FIR نے اسی جنہ مالکاں دا کام کردے پھرنے انہاں نے سارے حل کیتے نے. اوئے تو چودھریاں دے اوتے مان کرنا نمبرداراں دے اوتے مان کرنا اگر تیری او مدد کر سکدے نے تے زہرا دا بابا نہیں کر سکدا. تو آیا نہ کیوں درتے بد نصیبہ لکھا رنگا وچ رنگیندے محمد. آج جڑے اکھاں بند کر کے نا اے نا نوجواناں دی عظمت نو سلام ہے. ہاں اے جتنا ہرنا تے بعد دی گل ہے اس پلیٹ فارم تے کھڑا ہو جانا ہی جیتے اللہ دی قسم ہے. ہاں اج کئی بندے یار دل تا کردا ہے مولوی بندے تے چنگے نے دل تا کردا ہے انہاں دے نال چل جائیے لیکن انہاں نے جتنا تا ہے کونی. میں کہندا مقصد تسی وہ جتن واسطے آندے ہو. ہاں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ نو بظاہر تے کٹ گئے سی نا آپ دا پورا کنبہ شہید ہو گیا سی لیکن آج بھی حسین حسین ہو رہی کہ نہیں ہو رہی. آج یزید دے نام تے کوئی اپنے بچیاں دا نام رکھن تے تیار نہیں. آج لکھا خادم حسین پھر دے آج حسین دی نسبت والے لکھا پھر دے تے بندہ میدان دے اندر کھڑا رہے پھر مالک کانڈ نہیں لگڑ دے. بابا جان فرماندے ہوندے سن تساں مخلص ہو کے دین دا کام کرو مالک کانڈ نہیں لگن دیندے اللہ دی قسم ہے. تے بابا جان نے پھر ثابت بھی کیتا مالکاں نے نہ فیض آباد کانڈ لگن دتی نہ مالکاں نے جناب والا جنازے دے اندر کانڈ لگن دتی نہ چیلن دے اندر لگن دتی نہ عرس دے اندر لگن دتی اور نہ ہی بابا جان دے وصال تو بعد بابا جان دے کارکناں دی مالکاں نے کانڈ لگن تے ہن مالکاں دے نال وفا کر. اج اسی بزرگاں دیاں گلاں سن کے واہ واہ بلے بلے ماشاءاللہ سبحان اللہ آکھ جانے لیکن کاش اسی بزرگاں دے نقش قدم تے چلے ہوندے. حضرت سخی سلطان باؤ آپ نے بھی سانو یہی سمجھایا. آپ فرماندے نے بے بسم اللہ
اگر قبر دے اندر آ کے تینوں بچانا ہے، آ کے تیری شفاعت کرنی ہے، زہرا دے بابا حسین دے نانا محمد نے کرنی ہے۔ قبر دے اندر آ کے حضور علیہ السلام نے بچانا ہے، تے پھر کیوں نہ ہوئے آج لے ان کی پتہ۔ آج کئی آج سانو دین پڑھے ہی کو نہیں ہوگا۔ آج سانو سوال او جی سیاست کا دین سے کیا کام؟ میں نے کہا کاش تو نے دین پڑھا ہوتا۔ حضور علیہ السلام نے فرمایا کانت بنو اسرائیل تسوسهم الانبیاء۔ مسلم شریف دی حدیث مبارکہ حضرت صاحب تشریف فرما، ہاں مسلم شریف دی حضور علیہ السلام نے فرمایا بنی اسرائیل دے سارے نبی سیاسی سے۔ بولے نہیں، بنی اسرائیل سارے نبی سرکار نے فرمایا سیاسی سے۔ اور حضور علیہ السلام دا فرمان العلماء ورثۃ الانبیاء، انبیاء دے وارث، بولو تو صحیح، انبیاء دے وارث سرکار نے فرمایا علماء نے۔ ہاں تے جناب والا انبیاء دے وارث سرکار نے فرمایا علماء نے۔ اے انبیاء لا کام کنہ نے کرنا؟ جی سیاست کا دین سے کیا کام؟ میں نے کہا جناب تمہارا دین سے کوئی کام نہیں، ہاں تم کرتے ہو نمرود والی سیاست، ہم کرتے ہیں ابراہیم والی سیاست۔ تم کرتے ہو فرعون والی سیاست، ہم کرتے ہیں موسیٰ والی سیاست۔ تم کرتے ہو ابو جہل والی سیاست، ہم کرتے ہیں محمد رسول اللہ والی سیاست۔ ارے تم کرتے ہو یزید والی سیاست، ہم کرتے ہیں حسین ابن علی والی سیاست۔ جی مولویوں کا کام ہے مسجد میں بیٹھ کے نمازیں پڑھائیں، مولویوں کا کام ہے جناب والا خطبے دیں، تقریریں کریں، ختم پڑھیں۔ میں نے کہا اگر مولویوں کا یہ کام ہے تو بتا اعتراض کرنے والے حسین ابن علی کربلا میں کیا لینے کے لیے گئے تھے؟ یزید نے آکھیا سی آج جڑے درباراں دی گدیاں نوں نہیں چھڑ دے پیر مولوی جڑے چل جناب والا حضور دے دین دے واسطے چل دے نے، او پیر ساڑے سراں دا تاج، او مولوی ساڑی اکھاں دی ٹھنڈک، او نوجوان ویر جناب والا انہاں دی عظمت نوں سلام ہے۔ جڑے نہیں چل دے نہیں جناب ساڑی تے گدی ہے۔ اے پیر مرزا صاحب رحمتہ اللہ تعالی علیہ مرزا کانی نے نبوت دا دعویٰ کیتا، آپ نکلے ایک نے آکھیا پیر جی اے پیر کام تے ہوندا دم پھوکا کرنا تے چندے کا فرمایا حضور دی ختم نبوت ہو جائے حملہ، میرے لیے اندر بیٹھ کے دم پھوکے کرتا رہے، پورا جی بغیر تعالی پیری میرے لیے نہیں ہوتے۔ اور جناب والا حسین ابن علی دے کولو بڑا دربار کسے دے کولے بھی نہیں، گنبد خضرا شریف۔ ہاں یزید نے آکھیا سی حسین اے مسجد دی امامت بھی سنبھال لے، اے کعبے دا سارا نظام بھی سنبھال لے، اے چندے کٹھے کر تے جتنا کچھ آخنا میں تینوں دینا، لیکن اے دین دے واسطے تو نہ نکل۔ حسین ابن علی نے فرمایا او یزید تینوں پتہ نہیں میں نانا امام الانبیاء دے کندھے تے سواری کیتی ہے۔ اور امام علی مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دی میں تاریخ پڑھی نا، آج کسی نے سامنے ایک بچہ اوندا فوت ہو جاوے کہ جناب باپ آخدا میری کمر دوری ہو گئی، حسین ابن علی دے سامنے معصوم علی اصغر دی چھاتی دے اندر تیر لگا، حسین ابن علی دے سامنے جناب والا شہزادہ علی اکبر شہید ہوا۔
حسین ابن علی دے سامنے شہزادہ قاسم شہید ہویا، انہوں محمد شہید ہویا، عباس دے بازو کٹے گئے، اے جناب والا 72 تن حسین ابن علی دے سامنے شہید ہوئے، لیکن حسین ڈولیا نہیں۔ دساں کیوں نہیں ڈولیا؟ دساں حسین ابن علی دے بچپن دا زمانہ ہے، مدینے دی گلی ہے، حضور دی ذات ہے، حضور دے موڈیاں دے اوتے حسین ابن علی ہے۔ انج کر کے بیٹھے نے جناب امام حسین، انج کر کے امام حسین دے پاؤں مبارک سرکار دی چھاتی تے لگی ہوئے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے انج کر کے حضرت امام حسین دے پیر پکڑے ہوئے، حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے سرکار دی دستار مبارک نو پکڑیا ہویا۔ اے تصور پیش کر رہا ہے، نانا جان تہاڈے پیر میرے پیر تہاڈے ہتھاں دے اندر نے، انہاں پیراں نوں تسی نہ بولن دینا، تہاڈی دستار میرے ہتھاں دے اندر ہے، نانا جان تہاڈی دستار حسین دے اندر ہے۔ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک لبیک۔ اس وجہ تو حسین ابن علی نہیں ڈولیا کہ امام علی مقام حضرت امام حسین، ہاں اگر امام حسین چاہتے تو جتنے مرضی چندے کٹھے کر سکتے سن، جیو جا حسین دے کولے دربار سے، حسین دے کولے گدی سی، کسی پیر دے کولے گدی کولے سی۔ گنبد خضرا دے سجادہ نشین سی امام علی مقام حضرت امام حسین، لیکن دین دے اوتے حملہ ہو گیا۔ حضرت امام حسین نے دسیا کہ اگر اج میں چپ کر گیا نا، قیامت تک آنے والے لوگ اے عذر پیش کرتے رہن گے، نہیں جناب ایک ویلا آیا سی حسین ابن علی بھی تے جھک گئے سی، لیکن امام علی مقام امام حسین میدان دے اندر آئے، فرمایا جدو دین دے اوتے حملہ ہو جائے نا، اج ویکھو ساڈے اج سانوں نے سیاستدان آخدے نے جی پاکستان تو روٹی کے لیے بنا، معاشیات کے لیے بنا، میں کہ جناب دسو ہندوستان دے اندر اسی بھوکے مردے پے سی، روٹی تو سانو ہندوستان دے اندر بھی ملتی سی۔ ہاں ہندوستان دے اندر اج بھی چیزاں پاکستان دے نالوں سستیاں نے، اے جڑی ڈی اے پی دی کھاد دی بوری جناب والا ایتھوں 7-8-10 ہزار دی مل رہی، اوتھے اج بھی 1500 دی ہے۔ اے جڑی مہران گڈی ایتھے جناب والا 13 لاکھ دی مل رہی، انڈیا دے اندر اج بھی یہ گڈی 2.5 لاکھ دی مل جاندی۔ اے چیزاں تے ساری سانو اوتھے بھی مل رہی سن، لیکن پاکستان کیوں بنایا؟ پاکستان اس وجہ تو بنایا ساڈی الگ ریاست ہوے جن دے اندر اسی اللہ اور اللہ دے رسول دے قانون نو نافذ کر سکیں۔ قائد اعظم محمد علی جناح دے کولوں پوچھا گیا قائد اعظم پاکستان تے بنا لیا، ان دے اندر قانون کیڑا لے کے آوے گا؟ تے قائد اعظم نے کہا جلے سانو نواں قانون لیان دی کیڑی لوڑ ہے، اساں حضور دے غلام ہیں، اساں مدینے والے مصطفیٰ دے غلام ہیں، ساڈا قانون تے 1450 سال پہلے آمنہ دا لاڑا لے کے آیا سی، ساڈا قانون تے وہی ہوئے گا جڑا حضور علیہ الصلوۃ والسلام دا قانون ہوئے گا۔ لیکن اج انہاں لانتیاں نے، انہاں بدماشاں سیاستداناں نے پاکستان دا کی حالت کر چھڈی۔ اج جناب والا ساڈے ممتاز قادری شہید رحمت اللہ تعالی علیہ آپ جدو ججاں دے سامنے علماء پیش ہوئے نا، قرآن دی آیتاں پڑھ کے سنائیاں کہ حضور دے گستاخ دی سزا اے قتل ہی ہوندی ہے، ممتاز قادری نے ٹھیک کیتا تے ججاں نے آکھیا، انہاں نے آکھیا سی ہن قرآن دیاں گلاں مننیاں نے تے پھر اسی عدالتاں بند کر دئیے۔ اگر آج حضور دا دین تخت تے ہوندا نا، آج زینب جیاں بچیاں لٹ دیاں نا، حضور دا دین تخت تے ہوندا نا، اے میاں علی بچی جڑی جناب والا 7 دناں دی ایہی جیاں نوں شہید نہ کیتا جاندا۔ کاش حضور دا دین تخت تے ہوندا، لیکن اساں سارے دے اندر مجرم ہاں، سارے دے اندر مجرم ہاں۔ او دیاں تو جلیو اللہ تبارک و تعالی دی رحمت ہوندا نہیں۔ حضرت موسیٰ نے رب دی بارگاہ دے اندر عرض کیتی سی مولا جیندے تے راضی ہونا کی دینا ہے؟ رب نے فرمایا مہمان بھیجنا۔ عرض کیتی مولا جیندے تے اور راضی ہوویں، فرمایا انہوں میں بارش دینا۔ عرض کیتی مولا جیندے تے سارے نالوں زیادہ راضی ہوویں، انہوں کی دینا؟ رب تعالی نے فرمایا اس بندے نوں میں دیاں دینا۔ اجے ساڈے معاشرے دے اندر دیاں نوں جناب والا آبس سمجھا جاندا، حقارت دی نگاہ دے نال ویکھیا جاندا۔ او قسمت والے ہو جنہاں نوں رب تعالی نے دیاں دتیاں نے یار۔ اگر دیاں کو معمولی چیز ہوندی تے رب کائنات دے والی نوں کدے دیاں نہ دیندا۔ اللہ تعالیٰ نے حضور علیہ الصلوۃ والسلام نوں دیاں دے کے دسیا لوگو اے جندے تے میں راضی ہونا نا انہوں میں دیاں عطا کردا۔ اور یہی وجہ سی جناب اللہ سرکار علیہ الصلوۃ والسلام جدو سیدہ خاتون جنت تشریف لے کے آندیاں سی نا، سرکار کھڑے ہو جاندے، صحابہ نے عرض کیتی یا رسول اللہ جنہ راواں تو گزر جاندے ہو اور راواں تواڈے تے صلاۃ و سلام پڑھدیاں نے، یا رسول اللہ درخت تواڈا استقبال کرن، پتھر پہاڑ تواڈا استقبال کرن، کائنات دا ذرہ ذرہ تواڈا استقبال کرن، لیکن سونے تسی اس بچی دے واسطے کھڑے ہو جاندے ہو۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا صحابہ ایک کائنات دا ذرہ ذرہ میرا تاں استقبال کردا، وما ارسلناک الا رحمت للعالمین دا تاج رب تعالی نے مینوں پوایا، میں کائنات دے واسطے رحمت بن کے آیا، لیکن اس بچی دے نال پیار کیوں نہ کراں؟ اس بچی نوں رب نے میں محمد دے واسطے بھی رحمت بنایا۔ اور اگر تواڈے اندر کوئی ایسا بیٹھا ہاتھ بن کے عرض کراں او جھلیو
ਔਖਾ ਵੇਲਾ ਆਵੇ ਨਾ ਤੇ ਪੁੱਤਰ ਧੀਆਂ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਵਿਖਾਉਂਦੇ, ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਜਾਂਦੀਆਂ। ਇਹੀ ਵਜ੍ਹਾ ਨਾ ਅੱਜ ਅਸੀਂ ਕਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਧੀ ਕਹਿ ਕੇ ਨਹੀਂ ਬੁਲਾਇਆ, ਧੀਆਂ ਨੂੰ ਅਕਸਰ ਪੁੱਤਰ ਕਹਿ ਕੇ ਬੁਲਾ ਲੈਂਦੇ। ਇਹ ਧੀਏ ਮੈਨੂੰ ਰੋਟੀ ਦਾ, ਪੁੱਤਰ ਮੈਨੂੰ ਰੋਟੀ ਦਾ ਪਕਾ ਦੇ, ਇਹ ਪੁੱਤਰ ਮੇਰੀ ਜੁੱਤੀ ਦਾ ਲੈ ਕੇ ਆਵੇਂ, ਇਹ ਪੁੱਤਰ ਮੇਰੇ ਕੱਪੜੇ ਦਾ ਇਸਤਰੀ ਕਰ ਦੇ। ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਅਸੀਂ ਧੀ ਕਦੇ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਧੀਆਂ ਨੂੰ ਪੁੱਤਰ ਕਹਿ ਜਾਂਦੇ। ਔਖੇ ਵੇਲੇ ਪੁੱਤਰ ਧੀਆਂ ਬਣ ਕੇ ਨਹੀਂ ਵਿਖਾਉਂਦੇ, ਧੀਆਂ ਪੁੱਤਰ ਬਣ ਕੇ ਵਿਖਾ ਜਾਂਦੀਆਂ। ਹਾਂ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਧੀਆਂ ਲਈ پردیس میں باب ات پترا لو گیرا ہر دکھ سنا کہ کچھ بڑیاں دھیاں جو بہنا جناب والا دکھی نے سسرال دے اندر کسے نو جناب والا سہرے دی طرف دکھ، کسے نو ساس دی طرف دکھ، کسے نو شوہر دی طرف دکھ، کسے نو ننان دی طرف دکھ، لیکن سارے دکھ برداشت کر دیے۔ سہیلیاں آخریاں نے اڑیے جا کے ماپے نو نہیں دس دی، اڑیے جا کے بابل نو نہیں دس دی، اڑیے جا کے بیوی نو نہیں دس دی، اڑیو اینا منو ویکھا یا ابے دی چٹی داری ویکھا، اڑیے اینا دکھا نو ویکھا یا ویر دی جوانی ویکھا، اڑیے میرا بابل تو پہلے بیمار رہتا، میں جا کے اپنے دکھ اگر اپنے بابل نو دسے میرے بابل تو برداشت نہ ہونا، میرا ویر اج گلیاں دے اندر سینہ چوڑا کر کے ٹردا ہے۔ اڑیے اگر میں طلاق لے کے واپس چلی گئی لوگ آکھن گے اے برات سینہ چوڑا کر کے پھردا ہے، بہن طلاق لے کے آئی بیٹھی ہے۔ اڑیے ایک دکھ برداشت میں بابل کی تکلیف برداشت نہیں، اپنے سارے دکھ برداشت کر دیے، لیکن ویران نو دکھا جان یا بابل نو دکھا جان مسلح وشا لیندی ہے، نفل پڑھ پڑھ کے رب تعالیٰ دی بارگاہ دے اندر دعا کر دیے۔ اے وڈیاں میرا اے والیا سیاں تے رب غریب نوازا، اپنے کرم فضل تھی کھولی رحمت دا دروازہ۔ نصیبہ والے جنہاں نوں رب نے بہنا دتیاں، جنہاں نوں رب نے دھیاں دتیاں۔ ہاں اے ابا مر جاوے نا تے پتر حساب کر رہے ہوندے نے، فلانی دکان میں لینی، فلانا مکان میں لینے، فلانی پیڑی میں لینی۔ اس ویلے بھی اگر تیری چار پائی دے نال لگ کے لپٹ کے کوئی رو رہا ہوندا تو دھی ہوندی، وہ بہن ہوندی۔ اور نوجوان ویرو بہناں دے مان نہ توڑیا کرو۔ اج بیگماں دے پیچھے لگ کے ساڈے معاشرے دے اندر کئی ساڈے کوئی ایسے مسائل آتے ہیں، بیگماں دے پیچھے لگ کے بہن آ جاوے تو منہ بن جاندا ہے، اور بیگم جناب پھر کن بھر دی ہے، آخدی او جناب ساڈیاں تے مجیاں تھوڑیاں نے، ساڈی تے پہلے روٹی پوری نہیں ہوندی، اے تیری بہن آ گئی، تیرے بھانجے آ گئے، تیریاں بھانجیاں آ گئیاں، اے جناب ساڈا اتنا خرچہ کران گے۔ اوے بہناں نوں چلے او ویراں دے اوتے بڑے مان ہوندے ہیں۔ سرکار علیہ الصلوۃ والسلام نے تے جناب والا اس بہن دے پیچھے او ایک جنگ دے اندر نا سرکار دے غلاماں نوں رب تعالیٰ نے فتح عطا فرمائی تے سیدہ حضور علیہ الصلوۃ والسلام دی بہن سیدہ شیمہ رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے علاقے دے سپاہی قید کر لے۔ حضور نے فرمایا انہاں کولوں فدیہ لو تے انہاں نوں چھڈ دینا۔ پنڈ دا نمبردار چندہ اکٹھا کردا پھردا، سیدہ شیمہ دے دروازے تے آیا، شیمہ چندہ دے چودھری صاحب کس چیز دا چندہ؟ شیمہ او ساڈے سپاہیاں نوں مسلماناں نے پکڑ لیا، میں چھڑا کے لے آنا ہے۔ سیدہ
سیدہ شیما نے آکھیا دس تے صحیح مسلماناں دے سردار دا نام کی ہے؟ چودھری نے آکھیا اور تے مینوں پتہ نہیں، لوگ محمد بن عبداللہ آکھدے نے۔ تے سیدہ شیما سینہ چوڑا کر کے آکھدیاں نے چودھری صاحب چندہ اکٹھا کرنا بند کر دیو۔ چودھری صاحب آکھدے نے شیما چودھری میں، نمبردار میں، وڈیرا میں، تے فیصلے تو کر رہی۔ سیدہ شیما نے آکھیا چودھری صاحب تسی پیسے اکٹھے کر کے سپاہیاں نو نہیں چھڑا سکدے، شیما مفت دے اندر چھڑا کے لے آوے گی۔ سیدہ شیما آئیاں، سرکار علیہ الصلوۃ والسلام متھے نو سیدہ شیما تو پوچھا شیما اج ویر دے دروازے تے کیویں؟ سیدہ شیما نے عرض کیتی سونیا کچھ بھی لین نہیں آئی، میرے علاقے دے جڑے سپاہی پکڑے ہوئے نے نا باویں کافر نے پیش انہاں نو چھڈ دیو۔ حضور نے فرمایا صحابہ سارا نو چھڈ دیو۔ سیدہ شیما جان سرکار نے ذات راہ دیتا، سرکار دیتے بکریاں دتیاں، پیسہ سارا دیتا۔ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ تسی تے فرمایا سیگا کہ انہاں تو فدیہ لے بغیر چھڈنا نہیں، لیکن اے عورت آئی تسی اندے کہن تے انہاں سپاہیاں نو بھی چھڈ دیتا تے تسی ذات راہ بھی دیتا، یا رسول اللہ وجہ؟ فرمایا صحابہ تانوں پتہ نہیں اے میری او بہن ہے جن نے بچپن دے اندر مینوں لوریاں دتیاں سن۔ میں تانوں اور اپنی قیامت تک آنے والی امت نو پیغام دینا چاہنا وا جدوں بہناں دروازے تے آ جانا تے پھر بہناں نو خالی ہاتھ نہیں موڑی نا۔ شوہر ہر مہینے بہن نو 5-5 10-10 ہزار دا سوٹ لے کے دے مان نہیں، ویر والوں 200 دا سوٹ آ جائے نا تے سارے محلے نو بھی کھاندی ہے۔ اڑیو میرے ماپیاں نے میری عید گلی نہیں، اڑیو میرے ویراں نے میری عید گلی نہیں، اڑیو میرے بابل نے میری عید گلی نہیں۔ تے بہناں تے دیاں دے ماننا توڑیا کر۔ ہاں اگر اج حضور دا دین تخت دے اوتے ہوندا نا تے او جن نے 7 مہینے دی بچی نو قتل کیتا اج اللہ دی قسم لٹکیا کھڑوتا ہوندا اور دوسرے دے واسطے عبرت دا نشان بندا۔ ہاں اور اساں جناب تانوں اساں ہوکا دے رہے تساں چلو ساتھ بسم اللہ، سانو جناب والا خوشی نہ چلو تے سانو شکوہ کو نہیں، لیکن ہاں اسی اپنا حق ادا کر دیتا کیونکہ کل سوال ہونا ہے۔ اوے اسی تانوں ممبر دیتا، اسی تانوں اپنا مصلی دیتا، تسی قوم دی کتنی کہ رہنمائی کیتی، اسی اوتھے ہاتھ بن کے عرض کران گے سونیا جتنا ساڈے واسطے دے اندر ہیگا سی اسی ہوکا دیتا، اساں انہاں لوگاں تک پیغام پہنچایا۔ سونیا اگے انہاں دے کولوں پوچھا جائے جناب اوتھے یہی سوال ہونا ہے ماں کنت تقول فی ھذا الرجل، کتنی کہ اسی تے ہاتھ مدد کرنا سونے، اسی تے ہر جگہ تے تہاڈی عزت دے واسطے کھڑے رہے، اسی تے ہر جگہ تہاڈے دین دے واسطے کھڑے رہے، اور واللہ دین دے واسطے کھڑے ہو جاؤ دین پھر کانڈ نہیں لگن دیتا، اللہ پتھر اور پہاڑاں چوں رزق عطا کر دے۔ ہاں آج لے ان کی پناہ، آج مانگے کل نہ مانے گے قیامت میں اگر مان گیا تو۔ وائے تہاڈی اور میری حاضری نو اپنی پاک بارگاہ دے اندر قبول فرمائے، آمین و مالیجیا